او فجرو بھرا، گل سن میری، اگے توں لے گیا اک پھیرا۔ ہن اوہ جیہڑے نئیں آندے پئے، سواریاں آندیاں پئیاں نیں، مینوں لگدا کوئی لاہوروں جوڑی آ رہی اے۔ آہ مٹیار کوئی میڈم آندی پئی، تے میں ایہدے تے بہانی اپنے وڈے بیڑے تے۔ ایہہ یاد رکھ لے، متاں توں رولا پایا تے میں وی تیریاں سواریاں چ رولا پایا کراں گا۔ اس واسطے ہن میری واری اے تے میں سواریاں بہانیاں نیں، ٹھیک اے؟ او شوکی۔ ہاں جی۔ پہلے کھڑا میں، واری میری ہیگی اے، ایہہ اپنے اپنے نصیب ہوندے نیں۔ اوہ میڈم اج سوہنی آندی پئی تاں توں بے ایمان آکھا اے، اوہناں نوں میں جھوٹے دینے نیں۔ اوہناں دے نال جیہڑا چودھری، اوہ مینوں تاں پنڈوں نظر آندا پیا ای۔ ایہہ میرا گیڑا ہیگا ایہدا۔ نالے تیری بیڑی وی ٹٹی وی، اوہناں بہنا وی نئیں۔ نہ ایویں بحث کری، میں تاں پچھے تیرے توں ناساں تے۔ اوئے فجرو۔ ہاں۔ میں تینوں جدوں آکھ دتا، میں لے جانا، واری میری، توں کیویں بہا لیندا؟ تیری واری ایویں گئی اے۔ میں لے کے جانا۔ او سواری اللہ دے بندہ میری اے۔ واری سر ہی چلنا ای نا۔ میں نئیں جاون دینا۔ او واری سر چلنی اللہ۔ آ جا۔ کدے سیل کرنی، میں سیل کرنی اے۔ ایہہ تیری سیل دے پچھے میں ذلیل ہو گیا۔ ٹھاکر صاحب، کوئی گل نئیں آ، سیر وی کدے کدے کرن دی لوڑ اے۔ ایدھر ویکھ۔ ٹھاکر صاحب، ایدھر ٹرو نا۔ کدھر ٹراں؟ ایدھر لے۔ کھڑے ہووو۔ میں کی کراں؟ کیہڑے پاسے توں لے کے آ گئی؟ میں شہر دی آں، میں صحیح جا رہی آں، تسی پنڈ دے ہو کے انج ٹر۔ اگوں بندہ ہی شہر تے لے لویں آں، میں تاں ذلیل ہو گیا۔ تسی مل جو گئے او، آ جاؤ سیر کرن، جے تسی رولے پر بیڑی نکل جانی آ۔ او دریا چ میں ڈب جاتا، میں نئیں جانا ای۔ تسی نئیں ڈبدے، میں تہاڈے نال بہنا ہتھ پھڑ کے۔ میرا اتنا کو دل ہیگا۔ کجھ نئیں ہوندا تہاڈا، ایڈا کجھ پھڑ کے۔ نئیں، میں نئیں جاندا۔ ٹھاکر صاحب ٹرو۔ او، اینوں پھڑ۔ نی توں کی لبھ گئی ایں؟ میں نئیں جاندا۔ ٹھاکر صاحب، میں سیر کرن آئی تے تسی میری انجوائے خراب نہ کرو، میرے نال چلو۔ میں ایتھے بیٹھا، توں جا کر آ۔ لے، تسی ایویں نال، تہاڈے نال جانا اے۔ مینوں ڈر لگدا پانی توں، نئیں۔ ٹرو، ٹرو، آپاں سیر کر کے ہنے آ رہے آں۔ بڑا مزہ آئے گا تہانوں وچ پانا اے۔ مینوں مزہ جیہڑا آئے گا دنیا ویکھ کے۔ نئیں، اوہ کنے آئے بیٹھے نیں، تسی ایویں ڈر رہے او۔ پوری دنیا نئیں، میں جاندا، ڈونگھا پانی اے۔ پوری دنیا سیر کرن آئی، بٹ تسی ڈر رہے او ویلے۔ او بیڑی دے وچ بہیے۔ نئیں، میں جاندا۔ او وچ آؤ، او ویکھو پانی کنا، پانی۔ نئیں، نئیں میں جاندا۔ او ڈونگھا پانی اے۔ کجھ نئیں ہوندا، آؤ، آؤ ٹھاکر۔ میں نئیں جانا۔ لو، کجھ نئیں ہوندا، تہانوں سیر کرانے، پانی تے ویکھو کنا کنا۔ تسی بھین بھرا میرے چنگے پیش پے گئے نیں۔ کجھ نئیں ہوندا۔ مینوں ڈر لگدا۔ آؤ تاں سہی۔ نئیں جانا میں۔ تسی تر کے جاؤ۔ نئیں جانا، میں نئیں جانا۔ میں نئیں جانا۔ میں نئیں جھوٹے لیندا۔ چودھری صاحب، تسی چلو تاں سہی۔ میں ڈب جاندا۔ میں ڈب جاندا، میں نئیں بیڑی تے بہندا۔ میں نئیں بہندا۔ میں شادی کر کے ذلیل ہو گیا تیرے نال۔ اے صاحب، تہانوں سیر کران لیا، تسی میں نئیں کردا۔ ڈرو نا۔ امی، میں نئیں جاندا۔ اے صاحب، تسی چلو تاں سہی، چلو تاں سہی۔ میں نئیں جاندا، میں نئیں جاندا، میں نئیں جاندا۔ چودھری صاحب، باہر نکلو۔ نئیں، میں جاندا۔ میں نئیں جاندا۔ باہر آؤ، مچھیاں والا جال اے، بندیاں والا نئیں۔ میں نئیں جاندا۔ میری اک شرط اے، میں ایتھے بہساں، تسی سیل کرنی۔ ٹھیک اے چودھری صاحب، تسی کول تاں آؤ، کھڑے رہوا جے۔ کھڑے رہوا جے، نہ جایا جے، اگے آؤ تاں سہی۔ میں ایتھے بیٹھا، میں نئیں جاندا۔ او فاجو بھرا۔ ہاں بھائی شوکی۔ بیڑی توں میری توں ہوندا پیا سی تنگ۔ ہاں۔ اوہ تھلوں سی تھوڑی جیہی لیک۔ اچھا۔ اوہ پھٹا جیہا ٹٹا ہویا سی، میں چھوٹے آودے بھرا نوں گھلایا مستری کول۔ اچھا۔ اوہ بنوان گیا تے آپاں ایسے بیڑی دے اتے بیڑیا، لڑائی ضرور پانی اے۔ آپاں ایسے بیڑی دے اتے اوہناں لاہوریاں نوں بہانے آں۔ اچھا۔ تے سیل کرانے آں۔ لاہویں نہ اوہدے سامنے، متاں بے عزتی کر دیویں، میں تے ایویں بس نا ذرا دیدار دور کرنا، کجھ وی نئیں، میں تیرے کول کوئی شے لینی دینی۔ سن میری، تینوں بٹھانا، میری اک شرط اے۔ ہاں، ہاں۔ توں شرارت نئیں کرنی توں۔ او بالکل، توں بے فکر ہو، میں چپ گڑپ سواری بن کے بہواں گا، اوہناں نوں کی پتہ میں بیڑی والا کہ سواری آں۔ بس ٹھیک اے، بیڑی والے چنگے کسے مستری نوں دتی اے؟ چنگے مستری نوں دتی، بصیر پور نئیں۔ سواریاں لے تے ڈب گئی سی۔ بصیر پور شہر، ہاں۔ اوتھے چنگیاں بناندے نیں۔ میں اوتھے گھلائی ٹرالے دے اتے لدا کے۔ چلو ٹھیک اے۔ با اوہناں نوں میں لے کے اگوں آواں۔ ہاں، لے آ۔ میں لے آنا، لے آنا۔ میں نئیں جاندا۔ چودھری صاحب، ٹھیک اے، سانوں تہاڈی شرط منظور اے۔ اسی تینوں دوویں بھین بھرا پھڑ کے رکھاں گے قابو۔ اپنی نویں نویں شادی ہوئی، بھلا آپاں تینوں ڈبن دینے آں؟ اچھا۔ چلو ٹرو۔ پکی گل اے؟ ہاں جی، پکی گل اے۔ آ جا۔ او چودھری صاحب۔ بسم اللہ جی، بسم اللہ، سواریاں آئیاں۔ چودھری صاحب، ڈر کیوں رہے او؟ اوئے آ جاؤ، کجھ نئیں ہوندا، بیڑا کوئی اللہ معاف کرے، کوئی ایسی۔ اوئے آ جاؤ، آ جاؤ۔ بسم اللہ، بسم اللہ۔ آ فجرو بھرا۔ پھڑ، پھڑ، پھڑ۔ باہر۔ او اوتھے بہنا جگہ نئیں ڈبدے۔ نئیں ڈبدے، نئیں ڈبدے، اگاں آؤ، بسم اللہ کرو۔ اگاں لنگھو، اگاں لنگھو۔ او کجھ نئیں، کجھ نئیں۔ او کجھ نئیں۔ بہوو، بہوو، بہوو ایتھے۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ چل بھئی پینٹو بابو، اوتھے توں بہہ۔ لے اینی گل سی، اللہ دے بندیو کہ ایویں ٹینشن لے گئے۔ تے ہاں، اینی کیہڑی گل سی؟ لے۔ او نہ پریشان ہووو۔ او چوہدری صاحب، کیوں ڈردے جے؟ تسی تے ایویں ڈرے، پانی چ ہتھ لاؤ نا، ویکھو کڈا ٹھنڈا اے۔ او نہ ڈرو، گل سنو۔ مرداں دا دل وڈا ہوندا دل تے عورتاں دا نکا، تے او دلیر ہوئی بیٹھی، تسی ڈری جاندے جے۔ میں جاندے ہی گھرے تینوں چھڈ دینا۔ اوئے نہ، اللہ دے بندے۔ چوہدری صاحب، اک واری سیر کرو، بھاویں مینوں چھڈ دیا۔ آ ویکھو کڈے پیارے ڈولے آ رہے نیں، آ ویکھو۔ ہیں؟ اوئے ہسیاں کھیڈیاں کرو۔ آ زندگی انجوائے کرو، تسی چنگے بندے ہو۔ آ سوہنیو، ایہناں دا خیال رکھیا کرو۔ اینوں سمجھا تے رہی آں، کجھ نہیں ہوندا۔ ہاں جی، واہ۔ آ ڑی ہسیاں کھیڈیاں، واہ۔ واہ جی واہ۔ چوہدری صاحب، انجوائے کرو، ویکھو۔ آ مچھی بھلا کتھوں آئی اے؟ کتھوں؟ ایتھوں، ایتھے آئی اے۔ او نہیں پئی ڈردی مچھی، جیہڑی پانی دا جانور، تسی ڈری جاندے جے۔ اے بڈ گئی اے، مر گئی ہوسی۔ آ نہیں مر گئی، اجے جیندی اے۔ اچھا۔ آ اینوں بھاویں کوہ کے کھا لے، ایویں وی کھا سکنا توں۔ ہاں، ایویں نہ کھا جاویں، کنڈے ہوندے نیں۔ آ شہزادیاں نوں کھواؤ، ایہناں پیاریاں نوں، اپنی ووہٹی نوں۔ اے شوکی۔ ہاں جی، ہاں جی۔ تینوں میں اس پاروں بٹھایا اے۔ ایہدی آ بیڑی چلا، کوئی مینوں وی گلاں بگا مارن دے۔ اوئے اللہ دیو بندیو، میں تاں اوہناں رونق لائی جانا بھئی او ڈرن نہ۔ رونق کی، پریشان کیتی جانا، صبر کر تے بہہ، نہیں تے میں تینوں پانی لا دینا ای۔ چوہدری صاحب، اوئے اینوں وچ سٹ دو، ڈر جاؤ دے، ایہہ جھک مار لے دی۔ ہاں، چوہدری صاحب، اے ڈر پیو گے۔ ہاں جی۔ اوئے، گئی، گئی، گئی۔ گئی، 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 گئی۔ او میں تے نا لالچ لائی جانا تیریاں سواریاں نوں، اللہ دے بندیا۔ چلو مہربانی تیری مڑ وی۔ آ جاؤ، آ جاؤ چوہدری صاحب، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ او مینوں ہتھ پھڑاؤ۔ او نہیں ڈبدے۔ او اللہ آلیو، آ جاؤ، آ جاؤ، بسم اللہ۔ پار اپڑ آئے ہو۔ چوہدری صاحب، آ گئے آپاں دریاؤں پار۔ اچھا۔ جو ہے زیرو لائن۔ ایہہ زیرو لائن کی ہوندا اے؟ او مطلب او انڈیا تے آ پاکستان اے، آپاں اگے نہیں جانا کہ انڈیا اے، اپنا پاکستان اے۔ اچھا۔ ہاں جی۔ او انڈیا اے؟ ہاں جی، او۔ اچھا۔ ہاں جی، تے آ پاکستان اے۔ ویکھو سارا، تسی ایویں ڈردے پئے سو، ایدھر چیک کرو کنا ماحول۔ او دریا چھوٹا جیہا ہو گیا ہن۔ ہاں، ہن چھوٹا ہو گیا، جدوں وچ بہو گے فیر وڈا ہو جائے گا۔ ہاں۔ یار جلدی کرو یار، اسی وی جانا۔ جانا یار۔ چوہدری صاحب آ جاؤ، میں آ جاؤ، ہور وی سواریاں چھڈنیاں نیں تے مینوں بہت جلدی، تساں بڑی سیل کر لئی۔ او ہو ہو ہو۔ آلتو جلالتو، ہائی پلانٹ آلتو۔ چوہدری صاحب، تسی کہیا سی نا نکا دریا اے، ہن وڈا ہو گیا جی۔ آ ویکھو، آ دریا کڈا وڈا اے۔ میرا ڈر ہی ہن وڈا ہو گیا اے۔ ہاں جی، تسی ٹینشن نہیں لینی۔ آلتو جلالتو، ہائی پلانٹ آلتو۔ تے چوہدری صاحب، اے نال کون نوں؟ کوئی بابا جٹ سفر کردے، تعارف تعارف تے آدا کراؤ۔ او تعارف کرا، تیری بہن لگدی اے؟ او تعارف کرا۔ اوئے اللہ دے بندیو، سواریاں دا پتہ ہونا چاہیدا بھئی کدوں کدوں آئے ہو۔ آ میری بیوی اے، تینوں کی اے؟ میں پہلے ہی نوٹ کرنا آیا۔ اچھا۔ تے توں گھور گھور تے ویہندا آیا۔ آ نہیں جی نہیں، ساڈیاں تاں سواریاں، گھور کے اسی کیوں ویکھنا چوہدری صاحب؟ شرم کر۔ اچھا جی، ٹھیک اے۔ اپنے ڈر دی پئی کھوتی، تینوں اپنی پئی کھوتی۔ اوئے اوئے۔ شوکی۔ ہاں جی۔ ایہناں گلاں توں نہیں بٹھاندا پیا۔ تینوں جے آکھاں بکواس بند کر تے بہہ، تے مڑ چباڑی ماری آنا توں۔ اے شوکی۔ ہاں جی۔ کیویں منہ ماری آنا ایں؟ تینوں میں کنی وار آکھاں بکواس بند کر تے بیٹھا کر، سواریاں نہ خراب کیتیاں کر۔ یار بیڑی آلیا، میری سوانی مینوں گھور گھور تے ویہندا۔ چوہدری صاحب، بے فکر ہو، ہن نہیں ویکھے گا، میں ویکھے تے میں اکھاں نکال۔ آ فجرو بھرا، میری گل سن۔ جاندی واری میں بہہ کے گیا اس سائیڈ تے، جدے ایہناں دی سوانی بیٹھی آہی۔ میں آندی واری ایسے واسطے ڈردا ایس بنے بہہ گیا کہ الزام نہ لگے۔ تاکہ سامنے ویکھیں، اجو بہو۔ اوہو، اللہ آلیو، اے لو جی، میں ادھر بہہ جانا۔ ایسی حالانکہ کوئی گل نہیں، ایویں شک کر، گل ایہہ یا ویکھو دوواں من وچکار ہی آ۔ ویکھ، اودے ویکھ۔ آ بیڑی جاندی پئی۔ آ ویکھ۔ آ ویکھ، بیڑی جاندی پئی، اودے ویکھ۔ میری سوانی ول نہ ویکھ، ذلیلا۔ اچھا، اچھا، میں جی ایہی ویہنا جی، ایہی ویہنا جی، ٹھیک اے جی۔ بیڑی آلیا، ایہو جیہیاں سواریاں نہ بٹھائیاں کر۔ میں سیل نہیں کرنا آپنا۔ پچھے میں نہیں۔ چوہدری صاحب، مینوں کی پتہ سی انج دا ہیگا، میرے ول ویکھی جاوے۔ سواریاں وچ بھونڈی کیتی جاندی اے، میں کی کرنا دس؟ ایہناں گلاں توں میں تینوں نہیں لیاندا سو، ایہہ پینڈو لوک بھونڈی کردے نیں۔ ہن بھونڈی ہوندی پئی اے نا، غیرت تاں مینوں آندی پئی اے۔ صاحب، دفع کرو، آپاں سیر کرنے آں، تسی انجوائے کرو۔ دو دو انجوائے میرے سر تے آ گئے نیں۔ اک تاں میرے تے ڈر، دوسرا ایہہ جیہڑا بھونڈی ہو رہی اے۔ او چوہدری صاحب، ایویں شک نہ کرو، تسی ساڈے واسطے قابل عزیز ہو۔ آ گونگا؟ ایہہ ایندا بھرا اے تے گونگا اے۔ ایہہ تے نہ جاندیاں بولیا، نہ آندیاں، سانوں تے پتہ ہی ہون لگیا۔ او ہے ہی کوئی کھچ۔ میں وی آکھاں تاں گونگا اے۔ بول کے وکھا۔ آ گونگا، گونگا، کوئی گل نہیں۔ میرا سالا میرا۔ اچھا، سالا جی۔ ہاں، معاف کرنا، میں وچ اچھا، میں تہاڈے سالے توں اندازہ لا رہیا ساں کہ ایندا بھرا ہے۔ ہاں جی۔ نظراں ساڈیاں بیڑی والیاں دے بڑیاں تیز ہوندیاں نیں۔ تے تیز ایدھر نظر نہ رکھیو، رکھ تو۔ او نہیں چوہدری صاحب، معافی کر دیو۔ سویر دا میری سوانی تے بھونڈی کیتی جاندا، نہیں جی، حیا شرم نہیں ہوندی۔ میں تے اینوں ویہندا پیاں جی، ایویں یار، اینوں چڑھایا کیوں ہے یار؟ چوہدری صاحب، اینا تے نہیں چڑھے گا ایہہ۔ او میں جی اینج منہ کر لینا جی، اینج منہ کر۔ شوقی۔ آ لو جی، لو، اینج منہ کر لینا۔ ایہہ جے بندے نوں دریا سٹی دا ہوندا ہے۔ بے فکر ہو، ہن میں ہنے ڈوب ہن پچھاں توں سیل تے آویں، چل کرے، لگ میرے اگے۔ او چوہدری صاحب، لے رہیا، آ جاؤ۔ چل۔ آ جاؤ۔ تے پچھاں توں آویں سیل سپاٹے کرن واسطے۔ نہیں، نہیں، چوہدری صاحب، ایہہ جیہا ماحول تہانوں لبھنا کدھرے؟ او ماحول نوں کی میڈم صاحب نوں؟ آہو، میری سوانی تے بھونڈی کیتی جاندا۔ نہیں کردا ایندا، تہاڈے واسطے میں معافی منگنا آپ سے۔ اکھاں ماریاں سو دو واری۔ چوہدری صاحب، کرایہ تاں دے لے، 1 منٹ کھو میڈم۔ کرایہ نہیں دینا نے؟ تے جیہڑا اوہنے بھونڈی کیتی میری بیوی۔ اوہ اوہدے نال کر لواں نے۔ اوہنوں کیوں چڑھایا توں؟ تساں بٹھایا، تساں کہیا ساڈے ہتھ پکڑو۔ ہتھ نہیں پکڑایا ای اوہنوں۔ کرایہ دے کے جانا، نہیں تے میڈم نوں بٹھا ایتھے۔ میں تے کرایہ لیاندا ای کوئی نہیں، میں کہیا پتہ نہیں ڈبساں کہ مرساں۔ با مڑ توں تھلے لہہ جا، میڈم نوں بیٹھا رہن دے، کرایہ لے تے آ جائیں۔ کی مطلب ہے، میں سوانی چھڈ جاواں ایتھے؟ تے ہور مڑ میرا کی گناہ ہے؟ ویکھ کنا مینوں پسینہ آیا کھڑا ہے ایہدا۔ ایہدی گل کرنی ہے۔ اچھا۔ میں وی علاقے دا چوہدری ہاں، صرف مینوں ڈر لگدا ہے۔ کہ توں کرایہ دیون توں؟ نہیں۔ ہور؟ یارا، دریا دے وچ ڈبن نوں۔ تے ہن تاں بچ گیا، ہن تاں میری محنت دے دے۔ آ لے یار، سارے رکھ لے۔ چلو مہربانی چوہدری صاحب۔ بچے ہی ہن۔ اللہ دے سپرد۔ اللہ تہاڈی وڈی حیاتی کرے۔ پچھاں توں آویں۔ نہ انے گور میڈم صاحب نوں۔ یار، خرچہ کرا لیا سو، 3300 روپیہ لگ گیا۔ تیری مارے دی تینوں مڑ۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل بھٹی دا ڈیرہ کو سبسکرائب کریں۔